إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما یا الہی جب تک میرے بدن میں جان رہی میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام اگر توفیق مل جائے تو خدمت سلام کر جاؤں۔ سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے بے شمار انگیز درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے اور اللہ دے جتنے بھی نیک فرما بردار بندے استحام تو جا چکے ہیں اللہ انہاں سارے تے اپنیاں بے شمار رحمتاں نازل فرمائے۔ حضرات، اللہ پاک دی مقدس کتاب جو جس مقام ذیشان و تساں احباب دے سب نے تلاوت کیتا ہے، اس مقام تے خالق کائنات نے فرمایا بے شک اللہ اور اللہ کے فرشتے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات تے درود پڑھتے ہیں۔ ایمان والیوں، تسی بھی پیارے پیغمبر علیہ السلام تے درود بھی پڑھو، سلام بھی پڑھو۔ حضرات، آج انشاءاللہ درود پاک کے حوالے میں گفتگو ہوئے گی۔ شاہ ولی اللہ محدث دہلوی رحمت اللہ علیہ انہاں دے والد محترم شاہ عبدالرحیم رحمت اللہ علیہ بیان کرتے ہیں کہ دین دا کام کرن دے بدلے اندر جنیاں اللہ نے خوشیاں سعادتاں نصیب فرمائیاں اور درود پاک دی برکت دی وجہ تو علامہ سخاوی رحمت اللہ علیہ کتاب البدیع اندر اکثر محدثین انہاں دے خواب نو تحریر کر کے آپ نے عرض کیتا کہ اکثر محدثین دی مغفرت اس وجہ تو ہوئی ہے کہ جدو بھی وہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث لکھتے اور پیارے آقا دے نام دے نال صلی اللہ علیہ وآلہ وسلم پیارے آقا دے نام دے نال درود پاک لکھیا کر دے یا درود پاک پڑھیا کر دے اور درود دی برکت نال اللہ نے محدثین نو معاف فرما دیتا، انہاں دی مغفرت فرمائی۔ آؤ حضرات توجہ فرماؤ، اللہ نے قرآن کریم اندر اعلان فرمایا، خالق کائنات فرماندے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا
دے اللہ دے فرشتے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود پاک پڑھ دے نے ایمان والیو تسی میرے پیارے پیغمبر دی ذات تے درود بھی پڑھنا ہے تے سلام بھی پڑھنا ہے جناب انس بن مالک رضی اللہ تعالیٰ بیان کر دے نے حدیث نسائی شریف اندر حدیث نمبر 9806 آقا فرماتے من ذکرت عندہ فلیصلی علیہ جڑے بندے دے سامنے میرا نام لے آ جائے جن دے سامنے میرے نام دا ذکر کیتا جائے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم فرماتے نے انہوں میری ذات تے درود پاک پڑھنا چاہیے میری ذات تے درود پڑھنا چاہیے جناب ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے آمینہ دے نال ساری کائنات دے سردار نبی نے فرمایا اخبرکم بابخار الناس لوگو میں تو سب تو بخیل بندہ نہ دس دیواں سب تو زیادہ کنجوس بندہ نہ دس دیواں لوگو سنونا کنجوس بندہ کیڑا ہے بخیل بندہ کیڑا ہے اسی سمجھنے ہیں جڑا اللہ دے راہ اندر نہیں دیندا وہ بخیل بندہ ہے جڑا ضرورت منداں تے خرچ نہیں کردا وہ کنجوس بندہ جڑا اپنے بچیاں تے خرچ نہیں کردا اسی سمجھنے وہ بخیل بندہ کنجوس بندہ ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا نہیں بخیل بندہ کیڑا صحابہ نے عرض کیتا سونیا وہ کیڑا بندہ ہے جنوں تسی بخیل کہہ رہے جی وہ کیڑا انسان ہے جنوں تسی کنجوس کہہ رہے جی میرے آقا فرماتے نے من ذکرت عندہ فلم یصلی علیہ فذلک ابخل الناس وہ بندہ سب تو بڑا کنجوس ہے جن دے سامنے میرا ذکر لے آ جائے تے درود پاک نہ پڑھے وہ بندہ سب تو بڑا بخیل ہے جن دے سامنے میرا نام لے آ جائے درود پاک نہ پڑھے اللہ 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 دنیا اندر بڑے بڑے بخیل بندے بڑیاں بڑیاں مثالاں ملن گیاں کہتے کو بندہ سی وہ جناب موت دا ویلا آیا کسی کے بابا نہیں تسی تے کروڑ پتی جے اے اللہ دا گھر بندا پیا تسی بھی جناب 2-4 لاکھ لکھوا دو کوئی سیمنٹ دیاں بوریاں دے دیو کوئی سریا لے کے دے دیو کہتا میرا بھی 100 روپیہ لکھ لو میں نے کہا بابا جی گل کیجیے کہ مذاق کر رہے جے کروڑاں پتی جے ارباں پتی جے اینا تہاڈا بڑا کاروبار ہے تسی 100 روپے دی گل کرتے پے کوئی 100 بوری دی بات کرو کوئی نہ سریا دی بات کرو اللہ اکبر کبیرہ کہتا جان تو دے رہا ہے اس طرح کی دے رہا جان تو دے رہا ایسے بھی بخیل اللہ اکبر کبیرہ او حضرات توجہ فرماؤ ایسے بخیل دی بات نہیں کردا اللہ اکبر کبیرہ او بندہ سب تو بڑا بخیل ہے جن دے سامنے نبی پاک دا نام لیا جائے میرے آقا دا نام سن کے درود پاک نہیں پڑھدا اللہ اکبر کبیرہ جو نام نبی دا سن کر نہیں درود پہنچاندے ملک گرامی حق انہاں دے اے دعا فرماندے رب نہ بخشے جنت تینوں تے نہ تو رحمت پاویں جنت ہوئی حرام بخیلا تو کیوں کر جنت جاویں میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا من صلی علیہ واحدۃ صلی اللہ علیہ عشرا پاک نبی فرماتے ہیں جڑا بندہ میری ذات تے درود پاک پڑھدا ہے اللہ پاک اس بندے تے 10 رحمتاں دا نزول کر دیندا ہے جڑا بندہ نبی پاک دا نام سن کے پیار تے محبت نال درود پاک پڑھدا اللہ پاک اون دے تے 10 رحمتاں دا نزول فرما دیندے نے اللہ اکبر کبیرہ حضرات توجہ کرتے جانا غور کرتے جانا پاک نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ میری ذات تے ایک مرتبہ درود پاک پڑھدا ہے اللہ اون دے تے 10 رحمتاں دا نزول کر دیندا ہے اور اللہ پاک اون دے نامہ مال جو 10 غلطیاں نو معاف فرما دیندا ہے اور
جنت اندر اللہ پاک ایسے بندے دے 10 درجے بلند کر دیندا ہے. کام ایک کیتا ہے اللہ انعام جنت دا کردا ہے. 10 نیکیاں بھی کیاں جاندیاں نے. 10 اس بندے دے گناہ معاف کر دیتے جاندے اور اللہ پاک جنت اندر اس بندے دے 10 درجے بھی بلند کر دیندا ہے. اللہ اکبر کبیرہ. میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ صبح دا ویلا ہوندا ہے میری ذات پاک دے 10 مرتبہ درود پڑھدا ہے. شام دا وقت ہوئے پھر 10 مرتبہ کملی والے محبوب دی ذات تے درود پاک پڑھدا ہے. آقا فرماتے نے ادرکاتو شفاعتی یوم القیامہ. کل قیامت والا دن ہوئے گا اللہ پاک انہوں میری شفاعت نصیب فرمائے گا. کل قیامت والا دن ہوئے گا اللہ انہوں میری شفاعت نصیب فرمائے گا. میری ذات پاک دے درود پاک پڑھنے والے بندے واسطے میں محمد کریم قیامت والے دن سفارشاں کرتے آؤں گا. اللہ اکبر کبیرہ. آؤ حضرات توجہ فرماؤ غور کرتے جانا. آمینہ دلال ساری کائنات سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پاک نبی علیہ السلام دے صحابی ابو طلحہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے ایک دن پیارے کملی والے محبوب آقا تشریف لے کے آئے نا. میرے پاک نبی دا چہرہ خوشی دے نال چمک رہا ہے. آقا دے چہرے تے خوشی دے آثار نے. صحابہ کہتے سونیا اج کی وجہ ہے تہاڈا چہرہ خوشی نال چمک رہا ہے. سونیا وجہ کی ہے سبب کی ہے آج تے بڑے خوش نظر آ رہے ہیں. سونیا بڑے راضی نظر آ جائے. اللہ اللہ. نسائی شریف دی حدیث آقا فرماندے نے انہو آتانی الملک میرے کو اللہ پاک دا فرشتہ آیا ہے. آکے انہیں کیا ہے پیارے پیغمبر جی ان ربک یقول اما یرضیک انہو لا يصلي عليك أحد إلا صليت عليه عشرا. آقا فرماتے اللہ پاک دا ہونی فرشتہ آیا ہے. اللہ پاک دے فرشتے نے کیا سونیا کیا اس بات تے راضی نہیں دے جڑا بندہ تواڈے تے ایک مرتبہ درود پڑھے میں اس بندے تے 10 رحمتاں نازل فرما دیاں گا. اللہ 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 وَيُسَلِّمُ عَلَيْكَ وَلَا يُسَلِّمُ عَلَيْكَ أَحَدٌ إِلَّا سَلَّمْتُ عَلَيْهِ عَشْرًا. جیڑا بندہ تواڈی ذات 10 ایک مرتبہ سلام پڑھے گا میں اس بندے تے 10 مرتبہ سلام پڑھاں گا. میں سلام کیا تا فرماواں گا. اللہ اکبر کبیرہ. عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دفعہ آمنہ دلال اللہ دے کر تشریف رہ کے آئے. میرے آقا کبرا رفع ہو کے سجدے اندر گر جاندے نے. آقا نے بڑا لمبا سجدہ کیتا. میں بڑا پریشان ہویا اور اتنا لمبا سونے نے سجدہ کیوں کر چھڑے آئے. اللہ اللہ اللہ. میں آقا دے کول آیا وجہ پوچھی سونیا آج تے بڑا لمبا سجدہ کیتا نے سونیا وجہ کیے. میرے آقا فرماندے نے میرے کول جبریل آئے آکے مینوں نے بشارتاں دے چھڑیاں کہ اللہ پاک دا اعلان ہے جڑا تواڈے تے درود پاک پڑھے گا میں اون تے رحمتاں نازل فرماواں گا. جڑا بندہ تواڈے تے سلام پڑھے گا میں اون تے برکتاں دا نزول فرماواں گا. آقا فرماندے نے اللہ پاک نے میری امت تے اتنا احسان کر چھڑیا جڑا امتی درود و سلام پڑھے گا اللہ اون تے رحمتاں دا نزول کر دے گا. آپ فرماتے میں سجدہ میں شکرانے دے طور تے سجدہ کیتا ہے. اللہ نو راضی کرنے واسطے سجدہ کیتا ہے. اللہ اللہ اللہ. بڑی پیاری قیمتی حدیث آئی. آقا فرماتے نے من صلی علیہ صلاۃ لم تزل الملائکۃ تصلی علیہ وما صلی علیہ. آقا فرماتے نے جڑا بندہ میری ذات تے پاک تے درود پڑھدا ہے فرشتے اودے واسطے رحمتیاں دعاواں کردے رہندے نے. جنی دیر تک بندہ اپنے پیغمبر دی ذات تے درود و سلام پڑھدا ہے مسلسل اللہ پاک دے فرشتے اودے واسطے رحمتیاں دعاواں کردے نے. آپ فرماندے تہاڈی مرضی درود بہتا پڑھو گے بہتیاں فرشتے دیاں دعاواں لو
درود پاک پڑھو گے تو انہوں کم فرشتیاں دیاں دعا مل گیا اللہ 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 اے تے جناب ونڈ کر چھڑی جنہ زیادہ درود پڑھو گے فرشتیاں دے فرشتیاں دیاں دعا بھی اونیاں زیادہ مل گیا اللہ اکبر کبیرہ اللہ والا کہتا نام نبی دام سن کر مومن جو تو درود پہنچاول اور سن کر درود ملک گرامی تے خوشی دے وچ آون اللہ دے فرشتے کی کہندے نے اے اللہ بخشے جنت تینو تے نال رسول الہی تو منظور نورانی ملکا وچ دربار الہی اللہ اکبر کبیرہ حضرات آدھی سنیا دے پہلے بھی سنتے رہتے تھے کی ساتھی نویا ایمان تازہ ہو جائے گا میرے پاک نبی علیہ السلام دے صحابی ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ دے سنیا میں تہاڈی ذات دے درود پاک پڑھدا رہنا جدوں بھی اللہ پاک کو دعا کراں میں تہاڈی ذات تے درود پڑھیا کرنا سونیا مینوں دسو نا تہاڈی ذات تے کتنا کو درود پڑھنا چاہیے ہے آپ فرماتے نے جنہ تیرا دل کردا ہے کہندا میرا دل کردا چوتھا کوئی حصہ میں دعا اندر تہاڈی ذات تے درود پڑھ لیا کراں سونیا کافی ہے آپ نے فرمایا جی میں تیری مرضی جے درود زیادہ پڑھے گا تیرے واسطے بہتر ہے کہتا سونیا دعا والا ادھا ٹائم اپنے واسطے منگا گا ادھا ٹائم تہاڈی ذات تے پاک دے درود پڑھا گا سونیا ہن تے ٹھیک ہے نا آپ فرماتے ہیں جی میں تیری مرضی جے درود زیادہ پڑھے گا تیرے واسطے بہتر ہے کہنے لگا سونیا 2/3 حصہ یعنی تو تیناں وچوں 2 حصے تہاڈی ذات تے درود پڑھا گا ایک حصہ میں اپنے واسطے اللہ کو سوال کر رہا گا ہوتے ٹھیک ہے آخر وہ جملے فرمائے کہ درود زیادہ پڑھے گا تیرے واسطے بہتر ہے کہتا سونیا میں تے فیصلہ کر لیا ہے کہ تو بھی اللہ کو دعا منگنی اپنے واسطے میں کچھ نہیں منگنا بس تہاڈی ذات تے درود پڑھدا رہاں گا اللہ اکبر کبیرہ حضرات سنو نا نبی پاک تے درود پڑھن والے بندے دا شان کتنا ہے آقا دی ذات تے درود پاک پڑھن والیاں دا مقام کتنا ہے میرے پاک نبی نے فرمایا تغفا ہموگا ویغفر لک ذنبوگا نبی پاک دی ذات جنہ زیادہ درود پڑھو گے اللہ ٹینشناں بھی دور کرے گا اللہ گناہاں نوں معاف فرما دے گا اس واسطے آقا دا جدوں نام آئے پیار تے محبت نہ درود پڑھیا کرو اور نہ سنونا درود پڑھن والے بندے دا شان کی نہ دینا چاہنا سونے تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے سونے تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیا مکے غم خوشیاں ہزاراں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیا آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے آؤ اج ذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنت نو جان لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے بہاراں مل گئیا اللہ اکبر کبیرہ ابو داؤد شریف کی حدیث ہے حدیث نمبر 2042 جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حافظ حدیث میرے آقا نے سب تو زیادہ حدیثہ بیان کرنے والے صحابی ابو ہریرہ بیان کر دینے آقا نے فرمایا صلو علیہ فإن صلاتکم تبلغنی حیث کنتم آقا فرماتے میرے امتیوں جتنے بھی ہو میری ذات پاک دے درود پڑھتے رہا کرو میری ذات دے درود پڑھتے رہا کرو تو آٹا کام میں درود پڑھنا اللہ پاک تو آٹا درود میرے تک
تک پہنچا دیتا ہے. بندہ پاکستان اندر ہوئے درود پڑھے میرے آقا دی ذات تے درود پہنچ جائے گا. بندہ انڈیا اندر ہوئے جتنے بھی دنیا دے کسے جنبے اندر کسے کونے اندر ہو آقا فرما دے میری ذات تے پاک تے درود پڑھنا تہاڈا کم ہے پہنچا دینا عرش والے رب دا کم ہے. اللہ اللہ. اور نبی پاک علیہ السلام نے فرمایا نسائی شریف کی حدیث ہے حدیث نمبر 1282 جناب عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں آمینہ دے لال نے فرمایا دکھیاں دے منٹھار نبی نے فرمایا ان للہ فی الارض ملائکہ سیاہین یبلغونی من امت السلام. آقا فرما دے لوگو اللہ پاک دی زمین تے کی ایسے فرشتے نے اللہ پاک نے انہاں دیاں اے ڈیوٹیاں لا چھڑیاں نے انہاں دی ذمہ داری ہے جیڑا بندہ میرا امتی میرے تے درود و سلام پڑھدا ہے اللہ دے فرشتے اوندا درود و سلام میرے تک پہنچا دیندے نے. اے تہاڈا کام ہے درود پڑھنا. اے اللہ پاک دے فرشتے ساڈے درود و سلام نو پیارے آقا تک پہنچا دیندے نے. جناب ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماتے ہیں ابو داؤد کی حدیث ہے حدیث نمبر 2041 آقا فرماتے ہیں ما من احد یسلم علی الا رد اللہ علی. لوگوں جڑا بندہ درود پاک پڑھتا ہے اللہ پاک اوندا درود و سلام میرے تک پہنچا دیتا ہے میرے تک پہنچا دیتا ہے. ایک کیویں اللہ پہنچاتا ہے اے اللہ ہی جانتا. نبی پاک دی ذات تے آقا دی بات تے ساڈا یقین ہونا چاہیے. اے اللہ دیاں مرضیاں اے اللہ دے ناکام نے اللہ جویں چاہتا پہنچاوندا ہے. اللہ اکبر کبیرہ. میرے آقا فرماتے ہیں اکثر الصلاۃ علی یوم الجمعہ. لوگوں جمعے والے دن میری ذات پاک تے درود پڑھیا کرو. جڑا بندہ میری ذات تے درود پڑھے گا اللہ اودے تے رحمتاں دا نزول کرے گا. اللہ اللہ. اور دوسری حدیث آقا نے فرمایا ان من افضل ایامکم یوم الجمعہ. آقا فرماتے ہیں اس سارے دن اللہ پاک دے بنائے ہوئے ہفتے دا دن اتوار دا دن پیر منگل بدھ والا دن جمعرات والا دن اے جمعہ دا دن اے اللہ پاک دے بنائے ہوئے. آقا فرماتے ہیں سب تو افضل دن جمعے والا دن سب تو افضل دن جمعے والا دن ہے سب تو اعلیٰ دن جمعے والا دن ہے. آپ فرماتے ہیں میری ذات پاک تے درود پڑھیا کرو کثرت نال میری ذات پاک تے درود پڑھیا کرو کیونکہ تہاڈا درود میرے تک پہنچا دتا جاندا ہے. صحابہ عرض کرتے سونیا اسی درود تے پڑھدے ہاں گے تہاڈا جسم پاک یہ مٹی نہ مٹی ہونا ہو جائے نہ تھوڑے تک درود کیویں پہنچے گا. آپ نے فرمایا نہیں نہیں ان اللہ حرم علی الارض اجساد الانبیاء. اور لوگوں سنو میرے ساتھیوں سنو ٹھیک ہے ہر بندہ فوت ہو جاتا ہے 2-4 مہینے گزرے سال گزر گیا قبر دی مٹی ہوندے جسم نو کھا لیندی ہے لیکن انبیاء دی اینی شان ہے انبیاء دا اینا مرتبہ ہے اللہ پاک دے نبیاں دی اینی شان ہے قبر دی مٹی نبیاں دے جسم نو نہیں کھاندی قبر دی مٹی نبیاں دے جسم نو ختم نہیں دے کردی. تہاڈا کام ہے درود پڑھ دینا اللہ پاک تہاڈا درود پاک پہنچا دیندا ہے. اللہ اکبر کبیرہ. اس واسطے اللہ پاک فرماتے ہیں ان اللہ اللہ دا درود کیے فرشتے دا درود کیے فرشتے اللہ پاک اور نبی واسطے رحمتہ سوال کر دے اللہ اپنے نبیوں تے رحمتہ نازل فرما کے درود پاک پڑھ دے نے. اللہ اللہ اللہ. حضرات توجہ کر دے جانا غور کر دے جانا. اللہ پاک نے فرمایا مومنو تہاڈا کام ہے نبی پاک تے درود بھی
پڑھیا کرو سلام بھی پڑھیا کرو صحابہ نے عرض کیتا سونیا سانو علم ہو گیا سلام کیے نہ نماز اندر تشہد اندر سارے بندے پڑھتے ہیں التحیات للہ والصلوات والطیبات السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ ایتے سلام ہو گیا ہر بندہ پڑھتا نماز اندر سونے سانو پتہ چل گیا سلام تے ہوئے درود کیویں پڑھنا ہے میرے پاک نبی نے فرمایا تسی پڑھیا کرو بولو اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید میرے آقا نے امت نو سلام بھی دسیا درود بھی دسیا جنہ اللہ نے مطالبہ کیتا ہے سلمو علیہ جنہ اللہ نے فرمایا سلو درود بھی پڑھو نال سلام بھی پڑھو اللہ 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 اس واسطے بھی میں عرض کرنا چاہنا اپنے پیار کا اظہار کرنا چاہنا سونا مکڑا تے زلفان نے کالیا رب بھیجدا درود دیا ڈالیا سونا مکڑا تے زلفان نے کالیا رب بھیجدا درود دیا ڈالیا او بیلیا حضور دیا سنتا اپنایا کر او ویرا حضور دیا سنتا اپنایا کر بیلیا حضور دیا سنتا اپنایا کر دن راتی سونے تے درود پہنچایا کر او دن راتی سونے تے درود پہنچایا کر او کر رہن گیاں سدا خوشحالیاں رب بھیجدا درود دیا ڈالیاں اللہ اکبر کبیرہ پیار سونے آقا دا سینے وچ ہوئے پیار سونے آقا دا سینے وچ ہوئے کلی ایک رین نہیں مدینے وچ ہوئے اللہ سب نو مکہ بھی دکھائے مدینہ بھی دکھائے اللہ بار بار اپنے گھر دی زیارت نصیب فرمائے سونے دا اللہ پاک سونے دی مسجد دکھائے سونے دا روزہ نام دیکھنا نصیب فرمائے اللہ اللہ پیار سونے آقا دا سینے وچ ہوئے کلی ایک رین نہیں مدینے وچ ہوئے بندہ راج راج کے تکے پھر جالیاں رب بھیجدا درود دیا ڈالیاں اللہ اکبر کبیرہ بڑی مشہور حدیث ہے اللہ اکبر آقا چلتے چلتے مسجد اندر آئے جو ممبر دے تین پوٹے تین سٹیپ تین سیڑھیاں نے میرے آقا پہلے پوٹے تے چڑھے پہلی سیڑھی تے چڑھے آقا نے فرمایا آمین دوسری سیڑھی تے چڑھے فرمایا آمین تیسری سیڑھی تے چڑھے فرمایا آمین اللہ اکبر کبیرہ صحابہ نے خطبے تو بعد پوچھیا سونیا اج خلاف معمول کم کیتا نے پہلے کدی نہیں میں کیتا تین مرتبہ آمین کہی جے ایندی وجہ کی ہے نہ فلسفہ کی ہے سونیا ایندا سبب بیان کیتا جائے میرے آقا فرماندے نے جو پہلی سیڑھی تے قدم رکھے آنا میرے کو جبریل آئے آکے کہتے سونیا رمضان آ گیا عظمتہ والا مہینہ جیڑا بندہ رمضان دی قدر کر کے اللہ کو جنت نہیں لیندا ایسے بندے تے اللہ دی لعنت اللہ دے فریدیاں دی لعنت میں آمین کیا چھڑیا جدوں میں دوسری سیڑھی تے قدم رکھے آنا جبریل کہندے سونیا جڑا بندہ اپنے والدین نو بڑھاپے اندر پا کے انہاں دی قدر کر کے اللہ پاک کو جنت نہیں لے لیندا ایسے بندے تے اللہ دے فریدیاں دی لعنت میں آمین آ چھڑیا اللہ اللہ آقا جی تیسری مرتبہ کیوں آمین کہے آپ فرماندے نے جدوں میں تیسری سیڑھی تے قدم رکھے آنا جبریل آ کے کہندے سونیا
تہاڈا نام سن کے درود پاک نہیں پڑھدا اس بندے تے اللہ دے فرشتیاں دیاں لعنتاں میں آمین فرما چھڑیا میرے آبیا جے چاہنا ہے اللہ بھی راضی ہوئے اللہ دا رسول بھی راضی ہوئے اللہ دیاں دعاواں لینا چاہنا ہے رسول پاک دیاں دعاواں لینا چاہنا ہے فرشتیاں دیاں دعاواں لینا چاہنا ہے اب میرے نبی دی ذات تے درود پاک کثرت نال پڑھیا کرو اللہ اکبر کبیرہ آقا علیہ السلام نے فرما دے نے جیڑا بندہ میرا نام سندا ہے او میری ذات تے درود نہیں پڑھدا درود پڑھ گیا او دیکھو سستی ہو گئی ہے اللہ پاک نو جنت دے رستے اندروں بھی نہ دور کر دے گا اللہ اکبر کبیرہ اس واسطے ویرا جدوں نبی پاک دا نام آئے پیار تے محبت نال چوم چوم کے آقا دی ذات پاک تے درود پاک پڑھیا کر اللہ اکبر کبیرہ اب ایک نماز جنازہ ہوندا ہے پہلے جناب فاتحہ پڑھی جاندی جن دے اندر اللہ پاک دی توحید بیان کیتی جاندی ہے اللہ اکبر کبیرہ دوسری تکبیر تو بعد درود پاک پڑھیا جاندا ہے اور تیسری تکبیر تو بعد حاضر میں ثواب سے دعاواں کیتیاں جاندیاں نے اللہ اکبر کبیرہ نماز اندر پہلے جناب فاتحہ پڑھی جاندی ہے کوئی اور سورت پڑھی جاندی ہے پہلے جناب اللہ دی توحید ہے اور درود پاک تشہد اندر پڑھیا جاندا بعد اندر دعاواں کیتیاں جاندیاں نے میرے پاک نبی نے فرمایا تشہد اندر بیٹھو نا درود پاک تو بعد جو بھی عربی اندر اللہ کو دعا کرو گے اللہ تہاڈی دعا نو قبول فرما لے گا سانو تے ایک دو دعاواں آندیاں جہاں شروع چ پڑھیاں نام قبر تک اوہی نام پڑھتے رہنے ہاں بڑیاں نبی پاک نے دعاواں دسیاں نے جہڑیاں تشہد اندر پڑھوا لیاں نے جہڑیاں درود پاک تو بعد پڑھوا لیاں نے اللہ میرے آویرا نماز اندر بھی ایویں کہ دعا کر لگو پہلے اللہ دی توحید بیان ہوندی ہے پیارے آقا دے پھر درود بھیجیا جاندا ہے پھر جناب میرے آویرا دعاواں کیتیاں جاندیاں نے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے ایک بندے نو ویکھیا نماز پڑھی جلدی دعا کر کے جان لگیا فرمایا نہیں اوے نمازی بندیا تو جلدی کر رہا ہے پہلے نماز تو بعد اللہ دی ذات تے اللہ دی توحید بیان کر پھر نبی پاک کی ذات تے درود پڑھ پھر جو بھی دعا کرے گا اللہ تیری دعا نو قبول کر لے گا اور نبی پاک نے فرمایا کہ دعا تو پہلے درود پاک نہیں پڑھیا جاتا دعا آسمان تے زمین دے درمیان معلق رہندی اٹکی رہندی اتے نہیں جاندی اس واسطے جے چاہنا ہے تیری اللہ پاک دعا نو قبول کرے نبی پاک دی ذات تے درود پڑھ کے جو بھی دعا کرے گا اللہ پاک تیری دعا نو قبول فرمائے گا اس واسطے بھی عرض کرنا چاہنا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا آیا بن کے تو خیر الانام سونیا بھیجاں تیرے تے درود تے سلام سونیا اللہ اکبر کبیرہ کیسا نبی حسن تیرے دی سونیا مثال کوئی نہ حسن تیرے دی سونیا مثال کوئی نہ او وچ دنیا چ تیرے جیا لال کوئی نہ کیویں لال ہوئے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے او لوگو دنیا والیو مصر دیاں عورتاں نے جناب یوسف علیہ السلام دا حسن تکیا پھل کٹن دی بجائے اپنی انگلیاں کٹ لیاں پھل کٹن دی بجائے اپنے ہاتھ کٹ لے جے میرے پاک محمد صلی اللہ علیہ وسلم نو ویندیاں اپنا آپ کٹ لیندیاں اللہ اکبر کبیرہ حسن تیرے دی سونیا مثال کوئی نہ او وچ دنیا چ تیرے جیا لال کوئی نہ کیویں لال ہوئے آقا دے صحابی آقا دے مدہ حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دے دور دے بڑے قیمتی شاعر اللہ اکبر کبیرہ آقا تشریف فرمانے جناب حسان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا وہ اشارہ کر کے کہندے نے وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَرَكَتْ عَيْنِي وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ کہندا ترجمہ کی بندہ سنیا تواڈے جیسا خوبصورت میریاں اکھاں نے ویکھیا نہیں تواڈے جیسا حسن و جمال والا یہ صحابی رسول کہہ رہے ہیں تواڈے
جیسا حسن و جمال وغیرہ تواڈے جیسا اللہ نے کسی ماں نے جنیا نہیں سونے ایویں لگتا ہے ہر خوبی اندر ہر خوبی تواڈے اندر موجود ہے دنیا دا کوئی نقص اللہ پاک نے تواڈے اندر پیدا نہیں فرمایا ایویں لگتا ہے تسی رب نو کہندے گئے دے رب تانوں بناوندا گیا ہے اس عبیدے نہ قول دا ترجمہ ہے اس وقت بھی عرض کرنا چاہنا حسن تیرے دی سونیا مثال کوئی نہ وچ دنیا چ تیرے جیا لال کوئی نہ او شاید نالو مٹھا تیرا نام سونیا بھیجن تیرے تے درود تے سلام سونیا کتنا سونا بڑا قیمتی جملہ آیا سن کے نہ تڑپ جانا پتیاں گلاب گھٹ تیرے رخسار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی پتیاں گلاب گھٹ تیرے رخسار تھی تیری تشریف ود پھلاں دی بہار تھی جگ وچوں خیر الانام سونیا بھیجن تیرے تے درود تے سلام سونیا کیسا سونا فزوہا چیرا واللیل زلفاں سوہان دیا فزوہا چیرا واللیل زلفاں سوہان دیا جگ نالو سونا امی عائشہ فرمان دیا جگ نالو سونا امی عائشہ فرما دیا فزوہا چیرا واللیل زلفاں سوہان دیا جگ نالو سونا امی عائشہ فرما دیا او سونیا دا بنیو امام سونیا بھیجن تیرے تے درود تے سلام سونیا کیسا ساڈا نبی اللہ اکبر کبیرہ او جگ نالو اچا ہے مقام میرے پیر دا سونا اخلاق جائے سینیاں نو چیر دا مٹھے شربت تو ود تیرا جام سونیا بھیجن تیرے تے درود تے سلام سونیا اینا سونا نبی بنیا امت حق بنتا نبی پاک دی ذات تے زیادہ تو زیادہ درود پڑھیا جائے تاں اللہ پاک فرما دے رہے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ دے کو دعا ہے سنا سنا کہ اللہ عمل دی توفیق عطا فرمائے اور نبی پاک تے سب زیادہ